نحمدک یا اللہ اللہم یا مجیب کل سائل الصلاة والسلام علی سیدنا محمد و آلہ و صحبہ وسلم۔ گرامی قدر حضرات، پیر طریقت رہبر شریعت حضور پیر سید زہد اللہ عارفین صاحب مہروی، آپ دی موجودگی دے اندر میرا خطاب نہیں ہے، آپ مہمان نے بڑی دور تو آئے نے، انہوں نے ہی سننا چاہیے، تو اسرار دی وجہ نال میں ایک دو حدیثاں عرض کراں گا۔ چونکہ بھائی گلزار صاحب نے اپنی بچی دی سالگرہ دے موقع تے عظیم الشان محفل میلاد مصطفیٰ سجائی ہے۔ اللہ تعالیٰ کسی نو بیٹی دے وے بیٹا دے وے، اس بندے تے اللہ دا فضل ہے، اللہ دا کرم ہے۔ جنہوں اللہ بیٹی دے وے او دیتے بھی اللہ نے مہربانی فرمائی ہے، جنہوں بیٹا دے وے اللہ نے او دیتے بھی مہربانی فرمائی ہے، اور جنہوں اللہ صاحب اولاد کرے خدا تعالیٰ دے نوری فرشتے اس گھر دے اندر انہاں دا نزول ہوندا ہے، اس گھر دے اندر برکت نازل ہوندی ہے۔ امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا ولدت للرجل جاریۃ بعث اللہ لها ملائکۃ یزفون البرکۃ زفا یقولون ضعیفۃ خرجت من ضعیفۃ القیم علیہا معان الی یوم القیامہ۔ حدیث رسول صلی اللہ علیہ وسلم دا مفہوم ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ جنوں بیٹی دے وے، اذا ولدت للرجل جاریۃ، اللہ جنوں بیٹی دے وے، جس گھر دے اندر بیٹی دی ولادت ہوئے، آقا علیہ السلام نے فرمایا بعث اللہ لہا ملائکۃ، خدا تعالی فرشتے بھیج دینے، خدا تعالی دے نوری فرشتے جس گھر دے اندر بیٹی دی ولادت ہوئی، اس گھر دے اندر رب دے نوری فرشتے ہوندے نے، یزفون البرکۃ زفا، برکت لے کے ہوندے نے، اور فرشتے اس گھر دے اندر آ کے کہندے نے یقولون ضعیفۃ خرجت من ضعیفۃ، کمزور تو باہر آئی، کمزور نے جنم دیتا، اور فرشتے کہندے نے القیم علیہا معانا الی یوم القیامہ، اس کمزور جان دی جڑا نگرانی کرے گا، جڑا دی حفاظت کرے گا، جڑا دی تربیت کرے گا، جڑا دے نال پیار کرے گا، معانا الی یوم القیامہ، قیامت تک خدا تعالیٰ دی ذات اس بندے دی مدد کر دی رہے گی۔ اور سرکار نے فرمایا اذا ولد للرجل غلام، جدو اللہ کسے نو پتر دے وے، اللہ کسے نو بیٹا دے وے، آقا علیہ السلام نے فرمایا بعث اللہ الیہ ملکن، اللہ تعالیٰ او دی طرف اس گھر دی طرف ایک فرشتہ نازل فرما دینے، فرشتے نو بھیج دینے۔ حدیث رسول تے توجہ کرے آجے، آقا علیہ السلام نے جدو بیٹی دی ولادت ہوئی فرمایا ملائکتن، ملک دی جمع ملائکہ، اللہ فرشتے دی جماعت بھیج دائے جس گھر دے اندر بچی دی ولادت ہوئی، اور آقا علیہ السلام نے فرمایا جدو بچے دی ولادت ہوئے اللہ ایک فرشتہ بھیج دائے، وہ فرشتہ اس گھر دے اندر ہوندہ ہے، فقبل بین عینیہ، فرشتہ آ کے اس بچے دی پیشانی دے بوسہ کر دے، اور بچے نو آ کے کہنے اللہ یکریوک السلام، اے بچے مبارک ہوئے خدا نے تیرے تے سلام بھیجے آئے۔ بچے دی ولادت ہوئے، بچی دی ولادت ہوئے، خدا تعالیٰ دا اس بندے تے کرم ہوندہ ہے، اس بندے تے فضل ہوندہ ہے، اور بچی دی جدو ولادت ہوئے خدا تعالیٰ دا خصوصی کرم ہوندہ ہے، اور بچیاں دی تربیت کرن والے والدین بچیاں نو اچھا، اور سرکار سو عالم صلی اللہ علیہ وسلم دی ازواج آپ دی بنات دی سیرت پڑھا کے انہوں نے سنوارا نالے، انہوں نے کردار نو سنوارا نالے، جدو دنیا تو جان کے انہوں نے اوہیوں بیٹیاں انہوں نے جنت دے اندر جان دا سبب بنن گیاں۔ آقا علیہ السلام نے فرمایا من کانت لہو ابنۃ،
لم یزلها ولم یہنها ولم یوسر ولدہ علیہا ادخلہ اللہ بہا الجنہ. آقا علیہ السلام نے فرمایا اللہ جنہوں بیٹی دیتی، ایک بیٹی اللہ نے کسے نو دیتی. آقا علیہ السلام نے فرمایا لم یزلها ولم یہنها ولم یوسر ولدہ علیہا. آقا علیہ السلام نے فرمایا اس باپ نے اپنی اس بیٹی دی توہین نہیں کی تھی، اس بیٹی دی تذلیل نہیں کی تھی، اس بیٹی دے بیٹے نو ترجیح نہیں دیتی. بیٹے نال زیادہ پیار تے بیٹی نال تھوڑا پیار ایویں نہیں کیتا. جتنا بیٹے نال پیار کیتا بیٹی نال بھی اتنا ہی پیار کیتا. جتنی شفقت بیٹے نال کیتی اتنی بیٹی نال کیتی. جتنا پیار بیٹے نال کیتا بیٹی نال بھی اتنا کیتا. بیٹی بیٹے دے اندر فرق نہیں کیتا. آقا علیہ السلام نے فرمایا ادخلہ اللہ بہا الجنہ. اس ایک بیٹی نے پیار دے صدقے اللہ انہوں جنت داخل فرماوے گا. گرامی قدر حضرات، والدین نو اللہ تعالیٰ اولاد دے. والدین دا فریضہ ہے کہ اپنے بچے نو اچھی تربیت دین. والدین نیک ہون اولاد نیک بنے گی. والدین دا کردار چنگا ہوئے گا، والدین دے اتوار چنگے ہون گے، والدین دے اٹھن بیٹھن سرکار دی سنت دے مطابق ہوئے گا. اولاد بھی ہوئے ہی ہوئے گی، کیونکہ میرے نبی نے فرمایا کل مولود یولد علی الفطرۃ ابواہ یحودانہ وینصرانہ ویمجسانہ. آقا علیہ السلام نے فرمایا اللہ ہر بچے نو فطرت اسلام تے پیدا کر دے. ہر بچے دا دل صاف ستھرا دل لے. ہر بچے دا دل لوئی دل لے جیڑا پیر مہر علی شاہ دا دل لے. ہر بچے دا دل لوئی دل سی جیڑا خواجہ نظام الدین محبوب الہی دا دل سی. ہر بچے دا دل اللہ نے صاف شفاف دل بنایا. کسی نے اللہ نے غلیظ دل گندا دل نہیں دیتا. ہر کسی نے اللہ نے صاف ستھرا دل دیتا. اوہی دل انہاں دی والدین نے حفاظت کی تھی. زمانے دے اندر انہاں دا نام بڑھیا. زمانے دے اندر انہاں دے چاہن والے سن. زمانے دے اندر لوگ انہاں دی مثالاں دیندے سن. انہاں دی نگاہ زمین تے بیٹھے سن. لوہے محفوظ دی لکھی ہوئی تحریر نو پڑھ لیندے سن. او لوگ بھی ہے نے جنہاں دے دلاں دی حفاظت کیتی انہاں دے والدین نے. او بچے جوان ہوئے انہاں دی برکت اتنی ہوئی کہ وضو والا کپڑا وضو کرن تو بعد جس کپڑے نال اپنے اعضائے وضو نو پونچھ دے سن. جدو علاؤالدین خلجی اپنی اکھاں تے رکھیا خدا دی قسم علاؤالدین خلجی کہندے نظام الدین محبوب الہی دا او کپڑا جدو میری اکھاں تے آیا خدا دی قسم پورا ہندوستان میری اکھاں دے سامنے سی جنہ دی والدین نے حفاظت کی تھی. آقا علیہ السلام نے فرمایا کل مولود یولد علی الفطرہ ابواہ یحودانہ او ینصرانہ او یمجسانہ. والدین ہی نے جڑے بچے نو سرکار دا عاشق بھی بنا دینے. والدین ہی ہوندے نے جڑے سرکار دے در تو دور کر دیندے نے. والدین ہی ہوندے نے جڑے اولیاء دی نفرت دل وچ پا دیندے نے. والدین ہی ہوندے نے جڑے بچے نو یہودی بنا دیندے نے. والدین ہی ہوندے نے جڑے بچے نو عیسائی بنا دیندے نے. والدین ہی تربیت کرن والے ہوندے نے ابتدائی. آقا علیہ السلام نے فرمایا والدین بعض اوقات اے ہو جا غلیظ ہوندے نے کہ بچے نو اگ دے پجاری سن بچے نو اگ دے پجاری کر دیتا. گرامی قدر حضرات، والدین دا فریضہ ہے کہ اپنے بچیاں دی اچھی تربیت کرن. بچے جدو بولن لگن CAT کیٹ منا بلی یہ نہ پڑھان، کلمہ رسول پڑھان. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ دے باپ مالک سفر تے گئے ہوئے سن تے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ آپ حجے تک مومنہ نہیں سن. پیٹ دے اندر حضرت انس پاک رضی اللہ تعالیٰ عنہ سن. سیدہ ام سلیم نے کلمہ پڑھا مسلمان ہو گئی ہیں. شوہر واپس آیا بیٹے دی ولادت ہو چکی ہے تے بیوی مسلمان ہو گئی ہے. تو ام سلیم نو کہندے اسبوتی تو بے دین ہو گئی ہے. تو ام سلیم کہندی نے لا بل آمنتو، کہندے نہیں میں بے دین نہیں ہوئی ہون تے سدھے دین تے آئیاں، ہونی تے سدھے دین تے آئیاں. گرامی قدر حضرات، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ہو چکی. حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ جدو بولن دی عمر نو پہنچے حدیث پاک دی الفاظ نے فجعلت تلکن انسا قل لا الہ الا اللہ قل اشہد ان محمد رسول اللہ. ام سلیم حضرت انس نے تلقین کر دیا سن، کہنے سن پڑھ لا الہ الا اللہ، پڑھ لا الہ الا اللہ، پڑھ اشہد ان محمد رسول اللہ. باپ جڑا سی مالک مسلمان نہیں سی ہویا، بے دین سی.
تے کہن لگا ام سلیم نو، مسلمان سن، اپنے او دا جڑا شوہر سی مالے کو کہن لگا اپنی بیوی نو، توجہ میری طرف یار، بیوی نو کہن لگا کہ لا تفسدی علی ابنی، میرے پتر نو خراب نہ کر۔ ام سلیم پڑھا دیا سن لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ، مالک کہندا کہ انس نو یہ کلمہ نہ پڑھا، لا تفسدی علی ابنی، میرے پتر نو خراب نہ کر۔ سیدہ ام سلیم نے جواب کڑا پیارا دیتا، آپ نے فرمایا لا افسدہ، میں اپنے پتر نو خراب نہیں کر دی پئی، مالک سن جڑا کلمہ میں انس نو پڑھانیا او ویلا بھی آوے گا، پوری روح زمین تے ہوئی دین ہوئے گا، ہر بچہ پڑھے گا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اور سرکار نے فرمایا افتحوا علی صبیانکم بلا الہ الا اللہ ولکنوہم عند الموت۔ آقا علیہ السلام نے فرمایا اپنے بچیاں نو جدو بولن دی عمر نو پہنچن انہاں نو لا الہ الا اللہ دی تلقین کرو۔ آقا علیہ السلام نے فرمایا پھر جدو آخری وقت آ جاوے، آخری عمر آ جاوے، آقا علیہ السلام نے فرمایا لکنوہم عند الموت، اس وقت بھی لا الہ الا اللہ دی تلقین کرو۔ آقا علیہ السلام نے فرمایا من کان اول کلامہ وآخر کلامہ لا الہ الا اللہ ثم عاش الف سنۃ ما سئل عن ذنب واحد۔ آقا علیہ السلام نے فرمایا جن نے شروع تو بھی جدا کلام لا الہ الا اللہ ہویا، آخر دے اندر بھی لا الہ الا اللہ ہویا، جدو بولن دی عمر نو پہنچیا لا الہ الا اللہ پڑھیا، جدو آخری عمر سی، آخری ساہ سن، ادھی روح نکلنی سی اور انہیں آخرت دی طرف سفر شروع کر دینا سی، اس وقت بھی ادھی زبان تے لا الہ الا اللہ سی۔ آقا علیہ السلام نے فرمایا جدا پہلا کلمہ بھی لا الہ الا اللہ، آخری کلام بھی لا الہ الا اللہ ہوئے، درمیان ثم عاش الف سنۃ، پہلے کلمے اور آخری کلمے دے درمیان 1000 سال تک زندہ رہا۔ آقا علیہ السلام نے فرمایا اس 1000 سال زندگی دے اندر چھوٹے چھوٹے گناہ سرزد ہوئے، صغائر سرزد ہوئے، کبائر دی نہیں میں گل کردا، میں نہیں کہنا کہ نمازہ نہ پڑھو، میں نہیں کہنا کہ روزے نہ رکھو، اعمال کرو، فرائض دی ادائیگی کرو، پر سرکار نے فرمایا پہلے کلمے آخری کلمے دے اندر اگر وہ دی 1000 سال زندگی بھی ہوئی اور اس زندگی دے دوران او دے صغائر او دے کل سرزد ہوئے، آقا علیہ السلام نے فرمایا ما سئل عن ذنب واحد، اس پہلے کلمے آخری کلمے دی برکت نال اللہ ایک گناہ دے بارے بھی سوال نہیں فرماوے گا۔ اور آخری روایت ہے یہ ماما واسطے کہ ماما نے تربیت کرنی ہے اپنی اولاد دی، ماما نے اپنے بچے نو اپنی بچی نو سیدھی رات رکھنا ہے اور سیدہ طیبہ طاہرہ سیدہ خاتون جنت دی سیرت پڑھانا ہے۔ والدین دا ہی کام ہے کہ اپنی اولاد نو، باپ اپنے پتر نو نبی پاک دے غلاماں دے قصے سنائے، ماں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیات دے قصے سنان۔ حضرت ام خلاد دے بارے نبی پاک علیہ السلام میں غزوے تے گئے، آخری گل ہے نبی پاک علیہ السلام ایک غزوے تے گئے، حضرت ام خلاد دا پتر البدایہ والنہایہ سے لکھا ہے ام خلاد دا پتر بھی نبی پاک علیہ السلام دے نال جنگ تے چلا گیا، جنگ دے اندر شہید ہو گیا۔ نبی پاک علیہ السلام واپس تشریف لے آئے، صحابہ کہنے رہے جاءت امرأۃ الی النبی وہی متنکبۃ فتسأل عن ابن لها وہی ملکبۃ۔ صحابہ کہنے نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جب واپس تشریف لے آئے نا، ایک عورت آئی، انہیں نقاب کیتا ہے، اپنا چہرہ انہیں چھپایا ہے، نقاب کیتا ہے، تسأل عن ابن لها، اپنے پتر دے بارے پوچھ دیئے جڑا جنگ شہید ہو گیا۔ نبی پاک علیہ السلام دے غلامہ نے، عورت صنف نازک ہے، صدمہ برداشت نہیں کر سکتی، جس عورت جوان پتر شہید ہو جائے، ہاں جی او عورت نوحہ رونا اے والے شروع کر دیں دی، اپنے آپ تو باہر ہو جاندی، او دے جذبات جڑی شفقت مادری ہوندی ہے وہ جوش مار دی ہے، ماں صدمہ برداشت چڑھا اولاد دا نہیں کر سکتی، لیکن نبی پاک علیہ السلام دی تعلیمات سی، نبی پاک علیہ السلام نے اپنی صحابیات نو سبق پڑھائے سن، صحابیات نے عمل کیتا۔ حضرت انس پاک اور دیگر صحابہ کہندے نے جدو اس صحابیہ نے ام خلاد نے نقاب پایا ہویا آ کے اپنے بچے دے بارے پوچھا تو نبی پاک دے غلامہ نے آکھیا جی تی تسالینا انی بنی کی وانتی متنکبہ، آئی پتر دے بارے پوچھنے کہ میرا پتر شہید ہو گیا ہے، میرے پتر دی لاش کتھے ہے، میرے پتر نو دفنا دیتا ہے، پتر دے بارے پوچھنا ہی ہے، پتر تیرا شہید ہو گیا ہے۔
ایڈا پہاڑ بن کے آئی ہے صبر دا کہ نقاب بھی نہیں اتاریا، روئی بھی نہیں ہے، اکھاں چانسو بھی نہیں آئے، بے پردگی نہیں ظاہر کی تھی، بے پردہ نہیں ہوئی، نقاب کر کے آ گئی، وہی متنقبہ وانت متنقبہ، پردہ کر کے آئی ہیں۔ اس وقت خلاد نے جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں نو فرمایا سی جملہ، قیامت تک نبی پاک علیہ الصلوۃ والسلام دی امت دیاں بیٹیاں واسطے سبق ہے۔ آپ نے فرمایا ان ارزا ابنی ولن نرزا حیائی، آپ نے فرمایا نبی پاک دے غلاموں میرا بیٹا شہید ہویا ہے، نبی پاک دی اس غلامہ دی حیا شہید نہیں ہوئی، لن نرزا حیائی، میری حیا شہید نہیں ہوئی کہ حیا نو میں اپنے تو پھینک دیا، بے نقاب ہو کے نبی دے غلامہ چاہ جاواں، اجنبی لوگ سامنے نے۔ اے تربیت سی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اپنی اصحاب نو اور صحابیات نو۔ گرامی قدر حضرات، والدین بھی اپنے بچیاں نو اوہی سیرت پڑھان جڑی سرکار دے صحابہ نے اپنے بچیاں نو پڑھائی، جڑی سرکار نے خود فرمایا کہ اپنے بچیاں نو تعلیم دیو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیات، ازواج مطہرات، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صاحبزادیاں دا جڑا کردار سی، اج کل ہر بندے دی جڑی جنوں اللہ نے بیٹی دیتی ہے انہوں وہ کردار پڑھانا چاہیے، چونکہ کلچر ماحول دا تانوں سارے نو پتہ بے حیائی فحاشی عام ہے۔ اللہ رب العزت میری تہاڈی حاضری قبول فرمائے۔ ان سارے نے توجہ دے نال قبلہ شاہ صاحب دا خطاب سننا ہے۔